نقاباں وچ چھپے لوگ کون، نقاباں وچ چھپے لوگ کون، میڈی تحریک دا روگ کون، میڈی تحریک دا روگ کون، اے پہلے خون پیندن ویراں دا، اے پہلے خون پیندن ویراں دا، ولا آ کے منے دن سوگ کون، میڈی تحریک دا روگ کون، نقاباں وچ چھپے لوگ کون، میڈی تحریک دا روگ کون، شکاری ہن چولے بدلی راندن، شکاری ہن چولے بدلی راندن، شکار اپنے کوڈے دن چوگ کون، میڈی تحریک دا روگ کون، نقاباں وچ چھپے لوگ کون، میڈی تحریک دا روگ کون، سمجھ کے شیخ جی حجرت حجور، سمجھ کے شیخ جی حجرت حجور، انہاں دے جو بھگے دن بھوگ کون، میڈی تحریک دا روگ کون، نقاباں وچ چھپے لوگ کون، میڈی تحریک دا روگ کون، جیندی ارشد نہ کھنڈ بن دی نہ گڑ، جیندی ارشد نہ کھنڈ بن دی نہ گڑ، کمانداں دی اے رل دی پھوگ کون، میڈی تحریک دا روگ کون، نقاباں وچ چھپ